بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت چ حاضر ہاں۔ امید ہے کہ تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسو۔ جتنے کہ احباب میری براڈ تے آندے نیں، مینوں ویکھدے نیں، میرے نال پیار کردے نیں، میں دعا گو ہاں کہ اللہ پاک سارے دوستاں نوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جتنے کہ احباب پاکستان دی سرزمین تے تشریف لیا رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید۔ جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، انہاں نوں کہواں گے خدا حافظ۔ اک نویں براڈ تے نویاں گلاں باتاں دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ پنجابی وسیب یوٹیوب چینل اتے تسی جناب لائیو پروگرام سن رہے ہو، اور اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جناب ضرور وزٹ فرما لینا۔ سب توں پہلے تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال چال ہیں جی؟ بالکل الحمدللہ، میں بالکل خیریت نال ہاں اور امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ آواز کس طریقے آ رہی ہے، ضرور مینوں جناب آگاہ کر دینا، تاکہ گل بات دا سلسلہ اگے لے کے جایا جا سکے۔ بے حد شکریہ، جتنے کہ احباب تشریف فرما ہو رہے ہو، اللہ پاک تہانوں دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ آواز کس طریقے دی آ رہی ہے، آواز دے بارے ضرور دس دینا جناب۔ جتنے کہ احباب براڈ تے تشریف لیا رہے نیں، ساریاں نوں گزارش ہے کہ براڈ نوں لائک کر دینا جناب۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، لائک دو ہو گئے نیں، لیکن بندہ اک شو ہو رہیا اے۔ کی ہے جناب؟ خرم شہزاد بھٹی صاحب آئے نیں ساڈے نال، آکھدے پئے نیں، السلام علیکم۔ محترم خرم شہزاد بھٹی صاحب جناب بہت اچھے انسان نیں، لاہور سرا جناب ساڈی انہاں نے بڑی سیوا فرمائی اور اللہ پاک خرم شہزاد بھٹی صاحب نوں ہمیشہ سلامت رکھے۔ بھائی محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، آواز بالکل ٹھیک آ گئی۔ غلام علی بگیانہ صاحب، بابا جی، جی بسم اللہ کراں۔ غلام بگیانہ صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے۔ ماشاءاللہ، گھڑی بہت اچھی لگ رہی ہے۔ ہاں جی جی، گھڑی بالکل جی، گھڑی میرے کول کافی دناں توں پئی ہے تے میں کدی شوق نہیں کیتا۔ او بچیاں نے آکھیا کہ گھڑی تسی پا لو تے میں گھڑی پا لئی۔ تہانوں ہن اچھی لگ رہی ہے کہ بھیڑی لگ رہی، اس گل دا مینوں نہیں اندازہ۔ بہرحال اچھی لگ رہی ہونی۔ بے حد شکریہ، تسی تعریف فرما رہے ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اللہ دے بابرکت پھر نام، ماشاءاللہ گھڑی بہت اچھی لگ رہی جی۔ بے حد شکریہ بھائی محمد فیاض عطاری صاحب تہاڈا، اللہ کریم تہاڈے پورے خاندان نوں سلامت رکھے تے کدی کوئی غم نہ دیوے۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پے کے اک حمد باری تعالیٰ ہے، حمد باری تعالیٰ سنو گے تے روح راضی ہو جائے گا۔ اور اس توں بعد اگے پھر اپنیاں گلاں باتاں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گلاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل کوئی وی نہیں ہونی۔ جتنے کہ احباب میری براڈ تے ہو جناب، ساریاں نوں گزارش ہے کہ براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ تو رحمان جاوید اقبال صاحب آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جاوید اقبال بھائی، میں بالکل خیریت نال ہاں اور امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو۔ جاوید اقبال صاحب آئے نیں، حافظ ناصر صاحب۔ جناب حافظ ناصر صاحب، گھڑی چیک کرو جناب، گھڑی اک گفٹ آیا۔ حافظ ناصر صاحب جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں تہانوں جناب، براڈ تے تسی تشریف لے آئے، بڑا اچھا لگا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ السلام علیکم تمام احباب نوں، حافظ ناصر صاحب آکھدے پئے نیں۔ السلام علیکم بھائی جان، طبیعت صحت؟ الحمدللہ جاوید اقبال صاحب، میں بالکل خیریت نال۔ بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ رہے ہو۔ جی ہن اتھوں اگاں میں خوبصورت ہونا ہے۔ پہلے تاں میں جناب کدی خیال نہیں کیتا خود لے، ہن میں خیال کرنا شروع کر۔ بھائی صاحب، آپ بہت خوبصورت لگ رہے ہو۔ میں جی بالکل الحمدللہ خوبصورت لگ رہیا اور تہاڈا بے پناہ شکریہ جناب۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ حافظ ناصر صاحب تشریف فرما ہوئے نیں۔ توں رحمان رحیم ایں ربا، توں ستار غفار، توں ڈاڈھا، توں سچا سچا، توں وڈی سرکار۔ دین دنی دے شوہ چوں ہس کے لنگھ جاواں گے پار۔ رات دنے جو کردے رہندے تیرا ذکر اذکار۔ اور موت حیاتی دکھ سکھ خوشیاں سب تیرے نیں تابع۔ رازق مالک خالق سب دا توں ہیں کل مختار۔ جھکھڑ جھولے بدل بجلی وسدیاں ایہہ برساتاں۔ توں چاہویں تاں تپدی ریت چوں پھٹ پوے گلزار۔ تیرے ناں دی تسبیح کردا دھرتی دا ہر واسی۔ کی بندہ کی بوٹا پتا ہر کوئی شکر گزار۔ بھائی جان، آپ کو سب سلام پیش کرتے ہیں۔ جناب، کون سلام پیش کر رہے نیں جی؟ خرم شہزاد صاحب۔ تہاڈا بے پناہ شکریہ جناب، تسی ساڈی براڈ تے موجود ہو۔ جناب آکھدے پئے، عطاری صاحب، آپ نے کبھی ہماری آنکھوں سے تو دیکھا ہی نہیں اپنے آپ کو۔ اچھا جی، جاوید اقبال صاحب، کیا بات ہے، کیا بات ہے جناب، ماشاءاللہ جی، ماشاءاللہ، بے حد شکریہ۔ جاوید اقبال صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دوگنا رات، جزاک اللہ، جزاک اللہ جی۔ سنو، سنو جناب، جلوے تیرے تھاں تھاں لشکن، کی ظاہر کی باطن، ہر شے وچوں جھلکدا ربا تیرا روپ نکھار۔ تیرا حکم نہ ہووے جے کر دوجا ساہ نہ آوے، تیری مرضی نال اسماناں پکھی کرن اڈار۔ اور تیری مرضی نال اسماناں پکھی کرن اڈار، وگدے دریا، ڈونگھیاں کھائیاں، چمکدے فلک پہاڑ، چن سورج تے تارے تیری قدرت دا شاہکار۔ نال صدق دے در تیرے توں جو منگیا سو ملیا، کسے سوالی نوں کد کیتا ربا توں انکار۔ سر توں پیراں تائیں قیصر ڈبیا وچ خطاواں، کر دے معاف خطاواں سائیاں توں ہیں بخشن ہار، کر دے معاف خطاواں سائیاں توں ہیں بخشن ہار۔ جناب بہت داد دے رہے نیں حافظ ناصر صاحب، ماشاءاللہ، سبحان اللہ دی۔ عباس بھٹی صاحب تشریف فرما ہوئے نیں اور آکھدے پئے، عمان توں نیں ساڈے نال، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سب براڈ والوں کو۔ عباس بھٹی صاحب، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ عباس بھٹی صاحب، براڈ تے آون دا بے حد شکریہ۔ عباس بھٹی ویلکم ہو گیا۔ حافظ ناصر صاحب تے محمد فیض عطاری صاحب تہانوں ویلکم آکھ رہے نیں۔ جاوید اقبال، تابعدار، تابعدار جاوید بھائی، بے حد شکریہ تہاڈا، تسی ڈھیر ساری محبتاں فرمیندے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کمال است، کمال است جناب۔ اک حمدیہ نہ ہو گیا تے ہن اگے نعتیہ، اوہ وی سماعت کردے چلو کہ کملی والیا سوہنیا سائیاں کر دے رحمت دان، کملی والیا سوہنیا سائیاں کر دے رحمت دان، میں مجبور نمانا کڈھ لئی دکھاں میری جان۔ ذکر تیرے توں رب سوہنے نے دتی اوہ وڈیائی، ذکر تیرے وچ رجھے رہندے جن ملک انسان، ذکر تیرے وچ رجھے رہندے جن ملک انسان۔ اور یاد تیری وچ وسدیاں رہندیاں اکھیاں رات دیہاڑے، در تے بلا لے سوہنیا مینوں رکھ لے مان تران۔ مرن توں پہلاں ویکھاں چماں میں روضے دی جالی، ساہ دا کی اے کد مک جاوے بے بھرواسی جان، ساہ دا کی اے کد مک جاوے بے بھرواسی جان۔ اور دوواں جہاناں دا توں والی رحمت تیری شان، جگ دے ساریاں سلطاناں دا سوہنیا توں سلطان۔ توں چاہویں تے بخشیا جاوے میں ورگا بد عملا، توں چاہویں تاں بخشیا جاوے میں جیہا بد عملا۔ تیرا آکھیا موڑ نہیں سکدا ڈاڈھا رب رحمان، اور تیری راہ تے ٹریا جیہڑا پا گیا دلی مراداں۔ توں ہادی توں راہبر سچا اے میرا ایمان۔ میتھوں ودھ کوئی بختاں والا ہو سکدا نہیں قیصر، میں امتی آں اس دا جس تے رب نوں ڈاڈھے مان۔ جناب تشریف فرما ہوئے نیں سانجھا پنجاب، سانجھا پنجاب یعنی کہ پریتم کمبوج، سردار پریتم کمبوج جناب آئے نیں ساڈے نال سانجھا پنجاب چینل توں۔ تہاڈا بے حد شکریہ۔ حق فرید یا فرید، حق فرید یا فرید۔ جناب حق فرید دی صداواں دے رہے نیں اور میں وی بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دی شان وچ اک دو شعر پیش کرنا، تسی انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہووو گے کہ بڑا چوٹی دا ظالماں ٹل لایا، پر جنت لائق یزید نہ ہو سکیا۔ جیویں میرے حسین دا حر بنیا، انج دا کوئی مرید نہ ہو سکیا۔ جیویں لال علی دا شہید ہویا، انج دا کوئی شہید نہ ہو سکیا۔ میرے دوستو، ولیاں دی صف اندر دوجا کوئی فرید نہ ہو سکیا۔ میرے دوستو، ولیاں دی صف اندر دوجا کوئی فرید نہ ہو سکیا۔ اور حسین ہیرو، حسین ہیرو، یزید زیرو، حسین ازلاں توں بادشاہ ہے، یزید قاتل۔ حسین سخیاں دا شہنشاہ ہے، کمینے اج وی یزید نال ہن، حسینی بابا فرید نال ہن۔ کمینے اج وی یزید نال ہن، حسینی بابا فرید نال ہن۔ کیونکہ یزید زیرو، حسین ہیرو، حسین ازلاں توں شہنشاہ ہے، یزید قاتل، یزید باطل، حسین سخیاں دا شہنشاہ ہے۔ کمینے اج وی یزید نال ہن، حسینی بابا فرید نال ہن۔ کمینے اج وی یزید نال ہن، حسینی بابا فرید نال ہن۔ اور بابا فرید دے میں شعر پڑھدا پیش کر رہیا کہ فریدا، فریدا مینوں منجھ کر، فریدا مینوں منجھ کر تے نکی کر کر کٹ، نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ۔ نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ، اور فریدا روٹی تیری کاٹھ دی، جو لاہوے تیری بکھ۔ جنہاں کھادیاں چوپڑیاں، بس اوہ اٹھان گے دکھ۔ تے بولو اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔ اور فریدا کالے تیرے کپڑے تے کالا تیرا بھیس، گناہیں بھریا میں پھراں تے لوک کہن درویش۔ گناہیں بھریا میں پھراں تے لوک کہن درویش۔ سانجھا پنجاب جناب چینل بنایا پریتم کمبوج نے، آکھدے پئے نیں، میری طرف سے سب پنجابیوں کو رام رام جی۔ السلام جی۔ وعلیکم السلام جناب پریتم کمبوج صاحب، تہاڈا بے حد شکریہ۔ میں فرید دی گل کردے پئے سی، حق فرید یا فرید۔ اٹھ فریدا ستیا، توں جھاڑو دے مسیت مت۔ اٹھ فریدا ستیا، توں جھاڑو دے مسیت، توں ستا رب جاگدا، تیری ڈاڈھے نال پریت۔ اٹھ فریدا ستیا، توں میلہ ویکھن جا مت، کوئی بخشیا ٹکر جاوی تے توں وی بخشیا جا۔ ہائے پریتم برو، ویلکم ہو گیا جناب تہاڈا۔ جتنے کہ احباب آ رہے ہو، فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈے نال براڈ تے ہو، حافظ ناصر صاحب اور دیگر عباس بھٹی صاحب اور باقی جتنے کہ لوگ ساڈی براڈ تے ہو۔ حق فرید یا فرید۔ جناب فرید جیہڑا ہے نا جی، فرید، بابا فرید گنج شکر رحمت اللہ، اک ہی فرید ہویا ہے، باقی جتنے وی ہوئے نیں سارے غلام فرید ہوئے نیں۔ اور فرید جیہڑا ہے نا، بہت بڑا نام ہے اولیاء کرام دے اندر، بہت بڑا مقام ہے حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دا۔ جناب، اک فرید دا شعر ہور پڑھ دیواں اگر اجازت دیو، کہ فریدا خاک نہ نندیو، فریدا خاک نہ نندیو، جو خاکو جیڈ نہ کو، جیندیاں پیراں تھلے تے مویاں اوپر ہو، جیندیاں پیراں تھلے تے مویاں اوپر ہو۔ اور جناب محترم، اگر فرید دے متعلق کوئی، جناب میری جان ہو جی، میری جان ہو جی، پریتم کمبوج جناب سانجھے پنجاب توں ساڈے نال آئے نیں۔ سانجھا پنجاب یعنی کہ چڑھدا پنجاب تے لہندا پنجاب یعنی کہ سانجھا پنجاب۔ چڑھدا پنجاب تے لہندا پنجاب یعنی کہ سانجھا پنجاب۔ اس توں ایہہ جناب آئے نیں۔ اور تسی پریتم کمبوج صاحب، تسی فریش I D بنانی، اگر تسی چینل بنانا چاہ رہے ہو تو فریش I D بنانی۔ بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ رہے ہو۔ حافظ ناصر صاحب، محبت کی نظر ہو تو زنگی بھی ماہ جبیں ٹھہرے، اور عداوت کی نظر ہو تو نہ یوسف بھی حسیں ٹھہرے۔ حافظ ناصر صاحب، جناب عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، انکل بھائی نے جب سے ہوٹل سے کھانا کھایا ہے، خوبصورت ہوتے جا رہے ہیں۔ جناب حافظ صاحب دی مہربانی۔ بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ رہے ہو۔ جناب، بے حد شکریہ۔ اوکے، اوکے جی برو، اوکے۔ جناب پریتم کمبوج آکھدے پئے نیں سانوں۔ بالکل جناب، بالکل جی، میں تہانوں صحیح مشورہ دتا ہے۔ جناب فیض عطاری صاحب آکھدے پئے نیں، ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، سبحان اللہ جی، سبحان اللہ، ماشاءاللہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے تے دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ تھوڑی جیہی چینل دے حوالے نال وی گل بات کردے چلیے۔ کھوہی والی تسی ویکھ لیا ہونا ہے وی لاگ جیہڑا کھوہ بن رہیا ہے۔ ہیلو حافظ جی، پریتم کمبوج تہانوں ہیلو ہائے کردے پئے نیں، اوہناں نال جناب کرو ہیلو ہائے۔ پریتم کمبوج، تہاڈا بے حد شکریہ۔ مٹھا بول کوئی جے بولے، میں وی کھنڈ ہو جانا واں۔ بھائی صاحب، آپ کے کھوہ سے خزانہ نکلا یا سانپ؟ جناب، اوہ گل سنا رہیا، اوہ جیہڑا بیٹھا نا کھوہ کھٹن والا، اوہ گل سنا رہیا بھئی ہک میں کھوہ تے آ، جدوں وی ٹپا مارنے، ایتھوں بڑے سپ نکلدے نیں، لیکن ایتھوں سپ نہیں نکلیا۔ تے اوہدی وجہ توں میں ٹائٹل اتے لکھ چھڈیا بھئی کنویں سے سانپ نکل آیا۔ اوہنے گل سنائی ہے جیہڑی کھوہ چوں سپ نکلیا، ایہدی وجہ توں ٹائٹل لکھیا۔ لیکن تسی وی لاگ پتہ نہیں پورا ویکھیا کہ نہیں حافظ۔ بھائی جان نمبر کیندا جناب؟ عباس بھٹی صاحب دونوں۔ کی آکھدے پئے ہو؟ خضر محسن صاحب، واہ واہ۔ جناب، خضر محسن دا میں کلام نہیں پیش کر رہیا، لیکن خضر محسن دا کلام وی پیش کرنا ہے۔ انگلش کرو کامنٹ حافظ جی۔ خضر محسن جیہڑے نیں، بڑا وڈا نام ہے جناب شاعری دے اندر، اور کل نہیں تے پرسوں مشاعرہ ہے، اور میں تے حافظ نے مشاعرے تے انشاءاللہ تعالیٰ ضرور جانا ہے، اور سانوں تے سدا وی آیا ہویا ہے۔ خضر محسن، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب خضر محسن صاحب آئے نیں اپنی براڈ تے؟ کتھے آئے نیں جناب؟ مینوں تے نہیں نظر آ رہے۔ نمبردار، نمبردار، نمبردار جناب، کل جمعہ ہے تے کل اوہ فری ہونا تے فیر کل اوہدے نال گل بات ہو سکدی، کیونکہ اجے تک اوہ گھر ہی نہیں آیا اپنے کم تے، کیونکہ مزدور بندے دا فیر ایہو ہی ہوندا ہے کہ جناب کم تے آیا، لیٹ آیا، فیر میں وی اوہنوں تنگ نہیں کردا کہ اوہ نا بڑا لیٹ آؤندا اے، اوہ تھکا ہارا ہویا تے آ کے، کیونکہ روٹی بندہ کھا جاندی اے۔ بالکل جناب، اس واسطے جناب روٹی دے چکراں چ ہی ہوندا اے۔ سانجھا پنجاب، سانجھا پنجاب جیہڑا ہے نا جناب، ایہہ پریتم کمبوج، چڑھدا پنجاب تے لہندا پنجاب، یعنی کہ سانجھا پنجاب۔ ایہہ جناب پریتم کمبوج جیہڑے نیں، اوہ انہاں نے اک چینل کریئیٹ کیتا اور میں ہی انہاں نوں مشورہ دتا کہ چلو سانوں کوئی انڈیا ویکھن نوں ملے گا۔ جناب سانجھا پنجاب، حافظ جی، میرے سے بات کرو۔ جناب پریتم کمبوج صاحب، اوہ تہاڈے نال ہی گل کردے پئے نیں، اوہ آکھدے پئے نیں سانجھا پنجاب، تے میں چا آکھیا جی چڑھدا پنجاب تے لہندا پنجاب، یعنی کہ سانجھا پنجاب۔ سانجھا پنجاب خضر محسن ہے۔ اچھا جناب، سانجھا پنجاب خضر محسن ہے؟ نہیں، اوہ پریتم کمبوج ہے۔ حافظ میرے سے بات کرو۔ سانجھا پنجاب پریتم کمبوج ہے کہ ایہہ کتھے ہے دوسرا؟ ایہہ پریتم کمبوج آ رہیا سانجھے پنجاب توں، ایہہ خضر محسن نہیں ہے۔ کیوں جی؟ کنفرم کرو نا، خضر محسن ہو یا پریتم کمبوج ہو سانجھے پنجاب توں، ایہہ کنفرم کر دینا۔ جی بھائی، سانجھا پنجاب، جی جی۔ چڑھدا پنجاب تے لہندا پنجاب، یعنی کہ سانجھا پنجاب، ایہدے توں نیں، پریتم کمبوج نیں اس I D توں۔ جناب فیاض جی، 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 جی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، عرب دی سرزمین توں تشریف فرما ہوئیاں نیں، آکھدیاں پئیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں؟ خیریت سے؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ محترمہ صغریٰ بتول صاحبہ ساڈی پیاری بہن اور جناب میری یوٹیوب فیملی دی ایہہ اکلوتی بہن ہے جے تشریف فرما ہوئیاں نیں، تہانوں اسی جی آیاں نوں آکھنے۔ بھائی صاحب، سانجھا پنجاب خضر محسن کا بھی چینل ہے، لیکن ایہہ جیہڑا ہن آیا اپنی براڈ تے، ایہہ خضر محسن ہے یا پریتم کمبوج، ایہہ کنفرم کر دیوے۔ کنفرم کر دیوے گا تے چلو سانوں پتہ چل جائے گا۔ اور مٹھا بول کوئی جے بولے، میں وی کھنڈ ہو جانا واں اوہدے دکھ سکھ دے ویلے وچ۔ اچھا جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب، پریتم کمبوج ہوں، پریتم کمبوج ہوں، نیو چینل ہے، نیو چینل ہے۔ اچھا، پریتم کمبوج ہے جی، ہن دسو۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پریتم کمبوج ہی ہے جناب۔ اچھا جناب، وعلیکم السلام باجی صغریٰ بتول صاحبہ۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، ست بسم اللہ، جی آیاں نوں بہناں جی۔ جی جی، بسم اللہ کرنا جی۔ حافظ ناصر صاحب، ایہہ جناب پوری یوٹیوب فیملی دی اکلوتی بہن ہے تے انہاں نوں اسی اک واری فیر ویلکم آکھنے آں، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھیندے نیں، اللہ پاک سلامت رکھے۔ جی، مٹھا بول کوئی جے بولے، میں وی کھنڈ ہو جانا واں اوہدے دکھ سکھ دے ویلے وچ۔ اک گھنیرے رکھ دے وانگر چھاں بن کے تن جانا واں، اوہدی بانہہ بن جانا واں۔ چھاں بن کے تن جانا واں اوہدی۔ شعر اتے تسی غور کرنا تے فیر شعر نے مزہ دینا۔ اوہدی بانہہ بن جانا واں۔ مٹھا بول کوئی جے بولے، میں وی کھنڈ بن جانا واں۔ سب میرے بہن بھائیوں کا دل سے شکریہ۔ اللہ پاک آپ سب کو سلامت رکھے، خوش رکھے، آباد رکھے، آمین۔ نال باجی صغریٰ بتول صاحبہ، ایہہ وی فرمایا کرو کہ اللہ پاک تہانوں چھیتی چھیتی روضہ رسول وکھاوے اور اس روضہ رسول ویکھن دے نال نال ساڈی پیاری محترمہ، ساڈی اکلوتی بہن نال وی ساڈی ملاقات اوتھے ہو جائے گی اور اسی رل کے سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دے روضے دی زیارت وی کراں گے۔ اس طریقے دی دعا سانوں تسی دتی کرو۔ آکھدے نیں بھیناں دی دعا چھیتی لگ جاندی اور ہو سکدا ہے کہ تہاڈی دعا سانوں جلدی لگ جاوے۔ بھائی صاحب، پورا میسج کرو۔ پورا میسج کیہڑا کرو؟ پورا میسج کرو جناب، کیویں؟ ست بسم اللہ، جی آیاں نوں بہناں جی، جی جی کریے، کریے، جی جی کریے۔ وعلیکم السلام باجی صغریٰ، واہ جی واہ۔ سب میرے بہن بھائیوں کو، جی میں پورا میسج تاں کیتا ہے جناب، ہور کیویں پڑھاں؟ ایہہ آج بنایا ہے محمد علی جی دے کہنے تے بنایا ہے جی۔ بالکل جی، تسی اچھا کیتا ہے جناب پریتم کمبوج صاحب، ہونا چاہیدا ہے اس طریقے۔ محنت لگے گی لیکن چل جائے گا۔ حافظ ناصر صاحب واہ واہ آکھدے پئے نیں۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ سانجھا پنجاب، چڑھدا پنجاب تے لہندا پنجاب، یعنی کہ سانجھا پنجاب۔ اچھا جناب، آکھدے پئے نیں، حافظ جی پلیز انگلش میں بات کرو۔ جی، انگلش وچ گل کردے پئے نیں۔ میں اگر انگلش وچ نہیں وی کردے تے میں پڑھ کے تہانوں سنا دینا، فیر تہانوں سمجھ آ ہی جاندی ہونی۔ آمین ثم آمین۔ اللہ پاک، میرے دل سے دعا ہے کہ میرے سب بہن بھائیوں کو اللہ پاک اس رمضان میں لے آئے، اپنے گھر کی زیارت نصیب کرے، عمرہ نصیب کرے۔ جی آمین ثم آمین۔ محترمہ صغریٰ بتول صاحبہ۔ جی پریتم کمبوج، جناب، سانجھا پنجاب، چڑھدا پنجاب تے لہندا پنجاب، یعنی کہ سانجھا پنجاب۔ چوہدری سلمان جی نہیں آئے آج ہی۔ بالکل جی، نہیں آئے، تے آ جاون تے جی بسم اللہ، نہ آون تے اللہ کرے خیر رہوے انہاں دی طرف، اور نہ آون، اساں تاں کوئی انہاں دے مطلب کوئی ایسی گل نہیں کیتی جس نال انہاں دی دل آزاری ہووے۔ اگر نہیں وی آ رہے تو پھر ہن کی کہہ سکنے آں۔ ہماری پیاری بہن اور صغریٰ بتول کو تو کافی عرصہ ہو چکا ہے سعودی عرب میں، تو انکل بھائی کے لیے جو ہے نا وزٹ ویزا کٹا دیں تو پھر وہ ادھر روضے کی زیارت بھی کر لیں گے۔ اچھا جی، بالکل جی، اس طریقے اگر ہو جاوے تے، لیکن باجی صغریٰ بتول صاحبہ دے معاملات جیہڑے نیں، اوہ پھر اس طریقے نہیں نا، کیونکہ باجی صغریٰ بتول ماتحت ہے نا اپنے خاوند دی، اور اگر اوہدا خاوند تے اس طریقے کرے تے پھر تے ٹھیک، لیکن میں نہیں اس طریقے کہواں گا۔ اوہ میری بہن ہے اور میں نہیں اس طریقے کہواں گا۔ اگر اوہ اپنی مرضی نال تے اس طریقے دا کوئی معاملہ کرے تو پھر تے کمال ہو جاوے۔ جناب آکھدے پئے نیں، فیاض طارق صاحب آکھدے، پریتم آپ تھوڑی تھوڑی اردو پڑھنے لگے، سیکھ لو، پڑھنا لکھنا سیکھ لو۔ بالکل جی، سکھ جان گے جی، اپنے نال آؤندے رہے تے پڑھ۔ پریتم کمبوج کیسے ہو؟ جناب، ناراض ہوں جی چوہدری سلمان جی سے۔ اچھا، بالکل جی، چوہدری سلمان نال ناراض اسی وی ہو سکنے آں جے اگر کل دی براڈ تے وی نہ آئے تاں۔ پریتم، آپ تھوڑی اردو لکھنا پڑھنا سیکھ لو جی۔ بالکل جی، وزٹ ویزا بند کر دیا گیا ہے چار ملکوں کے لیے، آپ لوگوں نے شاید خبر پڑھی یا نہیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بالکل جی، اللہ پاک نے جدوں چاہیا، جے مقدراں چ پھیر کوئی نہیں تے پدھ مدینے دا ڈھیر کوئی نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تاں دیر کوئی نہیں۔ اور جس دم جدوں سوہنے نے سدنا ہے نا، اودوں دیر پھر نہیں لگنی۔ اور میں کدی کدی خواباں دے وچ زیارت کر آؤنا کہ اک دن میرے خیال نے وچ طیبہ گنبد پاک دا جا طواف کیتا، نالے عرض کیتی عیباں بھریا ہاں، اپنیاں غلطیاں دا میں اعتراف کیتا۔ آئی مینوں آواز مزار وچوں، تیرا حشر تکر پنڈا صاف کیتا۔ تینوں ہن گھبران دی لوڑ کوئی نہیں، تینوں معاف کیتا، جا معاف کیتا۔ آپ بھائیوں سے گزارش ہے کہ میرے بچوں کے لیے دعا کریں کہ میرے بچوں کو نشانیاں مل جائیں تو پھر مجھے بلانے میں کسی کو کوئی پریشانی نہیں ہوگی۔ نشانیاں کی مل جاون؟ آپ بھائیوں سے گزارش ہے کہ میرے بچوں کے لیے دعا کریں کہ میرے بچوں کو نشانیاں مل جائیں تو پھر مجھے بلانے میں کسی قسم کا کوئی پریشانی نہیں ہو۔ اچھا، محترمہ صغریٰ بتول صاحبہ، سانوں بلاون دا وی مسئلہ نہیں، جدوں اللہ نے چاہیا تے آ جاواں گے۔ اللہ کرے تہاڈے بچیاں نوں تہاڈے دلی مقاصد پورے اللہ پاک فرماوے، اور جو تسی چاہندے ہو اپنے بچیاں دے حوالے نال اللہ پاک اوہ پورے کرے۔ پریتم کمبوج آکھدے پئے نیں سانجھے پنجاب توں کہ ہمیں سرچ کیا ہے اردو۔ جی بالکل جی، تسی اردو سرچ کرو تو ساڈے پاسے گرمکھی پڑھائی جاندی، شاہ مکھی نہیں پڑھائی جاندی، ایویں ہی ہے نا جی۔ سلمان چوہدری، پلیز ایکسپریس نار میں نیم، مائی نیم۔ میں نے اس سے بات کی ہے، عباس بھٹی صاحب، لیکن مجھے پتہ ہے کہ ویزے بند پاکستان کے اور دبئی، سعودیہ عرب اور بھی ایک دو ملکوں کے بند ہیں، جو ڈنکی لگا کے جاتے ہیں، ان کی وجہ سے بند ہو گئے ہیں۔ اچھا جی، یہاں کی مثال، ٹیم مل جائے، گرین کارڈ مل جائیں یہاں کا۔ بالکل جی، اللہ کرے گا تو ان شاء اللہ تعالیٰ ضرور مل جائے گا۔ سعودی عرب کی نیشنلٹی کی بات کی باجی صغریٰ نے، اللہ پاک کرے گا تو ان شاء اللہ تعالیٰ بچیاں نوں نیشنلٹی مل جائے گی۔ اور حافظ ناصر صاحب آکھدے، باجی صغریٰ بتول صاحبہ، سعودی عرب کی نیشنلٹی کی بات کی باجی صغریٰ نے۔ بالکل جی، اسے طریقے ہی ہے، انہاں نے ایہہ گل کیتی ہے۔ بہرحال، جدوں نصیب ہو گئے نا اچھے سولے، جدوں نصیب ہو جاون نا، پھر ایہو جیہے سفر آرام نال ہو وی جاندے نیں اور مالک بلا وی لیندے نیں۔ مالکاں دی نظر ہو جاوے تے بلا لیندے نیں۔ حضرت علامہ مولانا فیاض عطاری صاحب دامت برکاتہم العالیہ، دامت برکاتہم القدسیہ، ازید مجدہ، جناب بے حد شکریہ تہاڈا۔ حافظ ناصر صاحب تہانوں جناب خطاب دے رہے نیں کہ حضرت مولانا فیاض عطاری صاحب دامت برکاتہم العالیہ۔ بالکل جی فیاض جی، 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 جی۔ بے حد شکریہ جناب شوکت بھٹی صاحب، حافظ ناصر صاحب، پریتم کمبوج، حافظ ناصر صاحب آکھدے پئے نیں۔ محمد علی خضر بھائی صاحب جی، بسم اللہ کراں۔ حافظ ناصر صاحب جی آکھاں تہانوں تے ہن میں کی آکھاں تہانوں جناب، مٹھا بول جے کوئی بولے، میں وی کھنڈ ہو جانا واں۔ اوہدے دکھ سکھ دے ویلے وچ اک گھنیرے رکھ دے وانگر چھاں بن کے تن جانا واں، اوہدی بانہہ بن جانا واں، اوہدی بانہہ بن جانا واں۔ با ادب، با ملاحظہ، ہوشیار تشریف لاتے ہیں پرستان کے بادشاہ فیاض عطاری صاحب۔ اچھا جناب، ویلکم ہو گیا تہاڈا جناب۔ مٹھا بول کوئی جے بولے، میں وی کھنڈ ہو جانا واں۔ اوہدے دکھ سکھ دے ویلے وچ ہک گھنیرے رکھ دے وانگر چھاں بن کے تن جانا واں، اوہدی بانہہ بن جانا واں۔ پر میں ایہہ وی ازمایا اے، مٹھا بولن والے لوکی منہ دے مٹھے تے ہوندے نیں، اندروں نری اگ ہوندے نیں، زہر ہوندے نیں۔ اندروں نری اگ ہوندے نیں، زہر ہوندے نیں۔ اچھا جناب، واہ جی واہ، ماشاءاللہ، بہت خوب۔ اور خبرے میرا دل وی کی اے، فیر وی ایہناں تے وس جاندا اے۔ اپنے سنگ بیتی ہر گل نوں اپنے دل دا وہم سمجھ کے بھل جاندا اے۔ اور تکھیاں سولاں ہتھیں چن کے اکھاں دے نال لا لیندا اے۔ مان تران گوا لیندا اے، مان تران گوا لیندا اے۔ بھائی صاحب خزانہ کلے کلے کھا گئے۔ جناب خزانہ، واہ جی واہ، واہ جی واہ، کمال ہو گیا۔ پریتم کمبوج، بے حد شکریہ تہاڈا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ بڑی داد نال نواز رہیاں نیں، تہاڈا بے پناہ شکریہ۔ صبح کی براڈ بہت اچھی کی آپ نے، ماشاءاللہ۔ جی، صبح دی براڈ بہت اچھی ہے، تے تہانوں ہن دی براڈ اچھی نہیں لگ رہی۔ جوئیہ صاحب، جوئیہ کون ہے؟ جوئیہ کون ہے جناب؟ واہ جی واہ۔ جوئیہ دے بارے مینوں وی دس دینا۔ اور ایہہ اجیہی اک مجبوری ہے جس توں وکھ میں نہیں رہ سکدا۔ ایہہ اجیہی اک مجبوری ہے جس توں وکھ میں نہیں رہ سکدا۔ سب کجھ چھان بھٹک کے وی میں زہر ویلے دا پی جانا واں، بلھاں نوں وی سی جانا واں۔ کیوں جے شہباز شاہ بخاری صاحب آئے نیں جناب۔ اچھی کی ہے براڈ صبح والی۔ جی، بے حد شکریہ، تہانوں اچھی لگی صبح دی براڈ تے سانوں بڑا چنگا لگا۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ جیو جیو۔ جوئیہ صاحب، اچھا جی، آئے نیں شہباز شریف اپنے تے آئے نیں ایتھے۔ شہباز شاہ بخاری آئے نیں۔ کیوں جے کلا رکھ وی بن وچ اکلاپے دے دکھ دے کارن سک سک کے جھڑ جاندا اے، آخر نوں ڈگ پیندا اے۔ در تے کسے دے کی کوئی جاوے، جان دا کوئی فائدہ نہیں۔ اچھا جناب، کی آکھدے پئے او حافظ جوئیہ صاحب؟ ڈرپوک، ڈریور، ایہہ کی ہے جناب؟ پلیز حافظ جی، انگلش میں مجھے کوئی سمجھائے، سمجھ نہیں آتی اردو۔ جناب، اردو میں پریتم کمبوج پڑھ دینا، جیہڑی اوہ لکھدے نیں نا، میں پڑھ دینا، تہانوں فیر سمجھ آ جانی چاہیدی ہے۔ اوہ ہن آکھدے پئے نیں جناب، فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، آج عباس بھائی بہت چپ چپ ہیں۔ جناب، کل بھائی کیپ اتار دو، ابھی گرمی آ گئی ہے۔ اچھا جناب، میں کیپ ہنے اتار دینا، لیکن ہن مینوں اک واری پائی رکھن دیو کیپ، کیونکہ مڑ کنگھی منگا کے تے زلفاں نوں کنگھی مارنی پینی جناب۔ اچھا جناب، میں انگلش اندر، حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، برو کرو بات، موسٹ welcome. برو کرو بات، موسٹ welcome تہانوں آکھدے پئے نیں۔ اوکے جی، اوکے، اوکے جی۔ بکھ دے مارے کمبدے پنڈے۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، جی ہم چپ چپ نہیں، ہم انکل بھائی کے شعر سن رہے ہیں۔ محمد فیاض عطاری صاحب، ابھی سردی بھی آ گئی ہے واپس۔ جی بالکل، سردی وی ہے اور ایہہ سردی جاندی پئی، سردی لگ وی جاندی ہوندی نے، اس توں تھوڑا جیہا محفوظ وی رہنا۔ برو کرو بات۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، ابھی سردی پھر آ گئی ہے واپس۔ جی ماشاءاللہ، جی ماشاءاللہ، ماشاءاللہ۔ شعر سنو۔ بکھ دے مارے کمبدے پنڈے، بکھ دے مارے کمبدے پنڈے، مالکاں دی خدمت دی خاطر بجلی وانگر پھردے نیں۔ اور ڈرائے مالک رس کے کدرے پنڈوں باہر نہ کڈھ دیوے۔ بال ایانے دھیاں پتر سب دے سب نیں کامے۔ بال ایانے دھیاں پتر سب دے سب نیں کامے۔ کیوں نہ ہوون، جیون دے لئی روٹی بہت ضروری اے، ایہہ وڈی مجبوری اے۔ روٹی بہت ضروری اے، ایہہ وڈی مجبوری اے جناب۔ واہ جی واہ، ماشاءاللہ، بہت خوب، واہ، بیوٹیفل بھائی صاحب جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شوکت بھٹی صاحب عمان توں ساڈے نال آئے نیں اور کمالاں، کمالاں جناب، تسی کمال ہو۔ ایہو شعر میں دوبارہ پڑھ رہیا اور تسی ایہہ شعر تے داد دینا۔ جتنے کو احباب نویں آ رہے ہو، تہانوں گزارش ہے کہ براڈ نوں لائک کردے جانا۔ ایک دن محمد فیاض عطاری صاحب بھی براڈ پہ آ جائیں نا لائیو، ہم بھی دیکھ لیں۔ جی بالکل جی، عباس بھٹی صاحب، اوہناں دے وی لاگ لگے ہوئے نیں، تسی ویکھ سکدے ہو۔ تسی لکھو گے نا ہجڑی، ہجڑی یا اٹک پنڈ لکھو گے، ہجڑی پنڈ لکھو گے تے اوہ آ جان گے سامنے، اوہناں دے وی لاگ اپلوڈ ہوئے ہوئے نیں۔ واہ واہ جی واہ، کیا بات ہے، اچھے، ماشاءاللہ۔ وعلیکم السلام شوکت بھٹی صاحب، تہاڈا بے حد شکریہ۔ حافظ جی، ایہہ آکھدے پئے نیں فیاض عطاری صاحب، حافظ ناصر صاحب آکھدے پئے نیں وعلیکم السلام جناب بھٹی صاحب۔ وعلیکم السلام بھٹی صاحب۔ جناب عباس بھٹی آکھدے پئے نیں، ہم نے پہلے دیکھا جب آپ نے گاڑی خریدی تھی نا، لیکن ابھی پھر ہم کہہ رہے ہیں کہ براڈ پہ لائیو آ جائیں۔ بالکل جناب، آ جاون گے۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم بابر فتح علی خان صاحب، کیا حال چال؟ بابر فتح علی خان یا چاہت فتح علی خان؟ جناب حافظ ناصر صاحب جناب ساڈے چاہت فتح علی خان نیں اور بہت خوبصورت انسان نیں۔ اور بکھ دے مارے کمبدے پنڈ دے، کمبدے پنڈے، بکھ دے مارے کمبدے پنڈے مالکاں دی خدمت دی خاطر بجلی وانگر پھردے نیں۔ وزارت دفاع حافظ ناصر صاحب، دل دریا تاں غراریاں، السلام علیکم۔ دل دیاں تاں گہرائیاں، دل دیاں اتھاہ گہرائیاں نال السلام۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، وزیر دفاع حافظ ناصر صاحب، دل دی اتھاہ گہرائیاں نال تہانوں اسی سلوٹ پیش کرنے آں۔ بھائی، پک your call. کون پک کال کرے؟ میں کراں پک کال تے براڈ کٹی جانی۔ سانجھا پنجاب آکھدے پئے نیں، پریتم کمبوج آکھدے پئے نیں کہ مسٹر فیاض علی خان، فتح علی خان، مسٹر فتح علی خان، بالکل جی۔ عمران خان صاحب آکھو۔ اوئے ہوئے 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 ہوئے، کیا بات ہے جی، کیا بات۔ سرمے دی تند لا کے آہندا کہ مینوں سوہنا آکھو۔ جناب، ٹھیک ہے جناب، صحیح جی۔ عمران خان صاحب، بے حد شکریہ تہاڈا۔ شوکت بھٹی صاحب سن لیا نے۔ بھائی جان، عطر جو ہے نا، وہیں جا رہا ہے عمان میں، رات 1 بجے اس کی فلائٹ ہے۔ اچھا، اچھا۔ نصرت فتح علی خان کہا ہے پریتم نے۔ جی، پریتم تاں آکھدا پیا نصرت فتح علی خان، تے اوہ پیا آہندا جی مینوں عمران خان آکھو۔ ہاں جی، سرمے دی تند لا لا کے آہندا مینوں سوہنا آکھو، آہندا مینوں عمران خان آکھو۔ جناب چیئرمین براڈ، جناب حافظ عمران احمد خان، السلام علیکم۔ چلو جناب شوکت صاحب نے تہانوں کہہ دتا جی عمران خان۔ ہکو ہی۔ ہم نے براڈ پہ ایک دن ووٹنگ کرانی ہے تو انکل بھائی کا نام رکھنا ہے نواز شریف اور میرا نواز شریف۔ بھائی میں میچ لڑوں ہی نہیں ہے، مڑ میں جت گیا جی۔ اگر تسی میرا نام رکھنا ہے نا جناب، میرا نام تسی رکھنا ہے دوسرا نواز شریف، تے مڑ میں جت گیا، مڑ تے میں جتیا جتایا۔ اکھے ہم نے براڈ پہ ایک ووٹنگ کروانی ہے تو انکل بھائی کا نام رکھنا ہے نواز شریف اور حافظ ناصر کا نام رکھنا عمران خان، پھر دیکھتے ہیں کس کو زیادہ ووٹ پڑتے ہیں۔ بھائی خدا دا نام ہے، میں ہار گیا۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، حافظ جی، آپ تو انگلش میں کرو یار، تسی وی انگلش وچ کردے رہو۔ اچھا جناب، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جنت حلال اور دوزخ حرام۔ جناب، وعلیکم السلام حافظ ناصر صاحب۔ مینوں جناب نواز شریف تسی نہیں آکھنا، کیونکہ نواز شریف نے گڑبڑی کیتی ہے۔ جدوں ختم نبوت دا معاملہ ہویا، اس دن توں میریاں نظراں چ وی ڈگ پیا تے اونج وی ڈگ پیا جناب۔ اوہنوں نہ مینوں خطاب نہ دیویا، مہربانی۔ عمران خان very nice. جناب عباس بھٹی آکھدے پئے نیں، چلیں انکل بھائی، ہم آپ کو بلا، او یار، خدا دا نام منو، تسی مینوں کیندے نال رلاونا شروع کر دتا ہے؟ انکل آواز مار۔ جی جی، میں آواز مار رہیا۔ منت، منت کاکا، آ جاؤ، بڑی شدت نال انتظار ہو رہیا تہاڈا۔ لو جی آواز۔ بکھ دے مارے کمبدے پنڈے مالکاں دی خاطر خدمت دی خاطر۔ اس دن کے بعد آپ کی نظروں سے بھی گر گیا اور آپ کی جھولی سے بھی گر گیا۔ جناب، میرے کولوں نا، میرے کولوں، ہاں جی، اس نے کہا، جب ہمارا جلسہ دیکھا تو پھر ان کی کانپیں ٹانک رہی تھیں۔ ایہہ میرے کول نہیں اکھیندا جناب، کون کہاں گر گیا۔ جی بالکل، کانپیں ٹانک رہی تھیں، ایہہ مینوں بڑا چنگی طرح یاد اے۔ کیپٹن تجھے سلام۔ لیکن انکل بھائی، یقین مانیں، ہم قسم اٹھا کے کہتے ہیں کہ آج آپ شیخ رشید لگ رہے ہیں۔ یار، شیخ رشید دی ٹوپی یار لائے دے کیوں یار عباس بھٹی؟ ہن میں ٹوپی نوں کدے لا کے سٹاں جناب؟ ایہہ لو جناب، شیخ رشید توں کوئی ہن کوئی خیر صلا ہو جاوے تے تہانوں ٹوپی میں لاہ چھڈینا جناب۔ ہن کی لگ رہے آں؟ شیخ رشید توں کوئی ہٹیا، کوئی ماڑا موٹا گھٹیا کہ کوئی نہ؟ ٹوپی میں لاہ چھڈی نے۔ لیکن انکل بھائی، یقین من، ہن تے شیخ رشید نہ لگساں میں جناب۔ لگو کچھ نہیں آں میں، محمد علی خضر ہی ٹھیک آں، تے مینوں ایہو ہی رہن دیو جناب۔ بھکھ دے مارے کمبدے پنڈے، مالکاں دی خدمت دی خاطر بجلی وانگر پھردے نیں۔ ڈرائے مالک رس کے کدھرے، پنڈوں باہر نہ کڈھ دیون۔ بال ایانے دھیاں پتر سب دے سب نیں کامے۔ کیوں نہ ہوون، جیون دے لئی روٹی بہت ضروری اے، ایہہ وڈی مجبوری اے۔ روٹی بہت ضروری۔ بھائی جان، سر سے کیپ اتاری تو نیچے سے کال بھی، کی شے؟ نیچے سے کھال بھی اتار دیں آپ نے۔ کی شے اتار دیواں یار، کی کی اتروائی جاندے ہو جناب میرے کول؟ ہن میں لاہ کے آواں، ایہہ لاہ آواں ہن میں، ایہہ دس دیو تسی۔ پریتم کمبوج، عمران خان کی تعریف کرنے کا شکریہ۔ عمران خان کی تعریف کرنے کا شکریہ۔ جناب، عمران خان بڑا بندہ ہے جناب، اساں وی تعریف کیتی۔ واہ جی واہ، ماشاءاللہ جی، بہت خوب، آپ لگے منت کے انکل۔ ہائے، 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 ہائے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ نہیں، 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 نہیں۔ اچھا جناب، بھکھ دے، میں تہانوں شعر دو چار سناؤں ہاں۔ آپاں کیہڑے کھاتے لگ گئے آں جناب۔ ایہہ شعر میں پوری غزل ہن پڑھنی ہے تے مڑ میں گل۔ بھکھ دے مارے کمبدے پنڈے، مالکاں دی خدمت دی خاطر بجلی وانگر پھردے نیں۔ ڈرائے مالک رس کے کدھرے، پنڈوں باہر نہ کڈھ دیون۔ بال ایانے دھیاں پتر سب دے سب نیں کامے۔ کیوں نہ ہوون، جیون دے لئی روٹی بہت ضروری اے، ایہہ وڈی مجبوری اے۔ روٹی بہت ضروری اے، ایہہ وڈی مجبوری اے۔ اور مالک جے کر گال وی کڈھے، سن کے چپ کر جاندے نیں۔ مالک جے کر گال وی کڈھے، سن کے چپ کر جاندے نیں۔ عزت دار نیں ایہہ وی لوکو، کس نوں جا کے دسن۔ عزت آن انکھ دا مطلب ایہہ وی خوب سمجھدے نیں۔ فیر وی نیویں پا کے دل تے جبر نمانے جر جاندے نیں۔ جبر نمانے جر جاندے نیں۔ اکھاں راہیں اور ڈھالنے والے ہڑھ نوں روزی ڈکدے نیں، جھوٹے ہاسے ہسدے نیں۔ بھائی صاحب، جزاک اللہ، کمالاں، واہ جی واہ۔ جھوٹے ہاسے ہسدے نیں اور لیکھ دا لکھیا سمجھ کے اپنا ہر دکھ ہی سہہ جاندے نیں۔ کیوں جے جان پیاری شے ہے، اس دا بچنا ہر حالت وچ سمجھو بہت ضروری ہے۔ ایہہ وڈی مجبوری ہے، ایہہ وڈی مجبوری ہے اور روٹی بہت ضروری ہے، روٹی بہت ضروری ہے۔ جناب، میں تہانوں بڑا وڈا شعر سنایا، تسی داد گھٹ دتی۔ حافظ ناصر صاحب، واہ جی واہ، کمال آستا۔ خرم شہزاد آکھدے پئے ہن، اگر ہم براڈ پہ سیاست دانوں کی بات نہ کریں تو اچھی بات ہے۔ بالکل جی، اسے طریقے۔ بھائی صاحب، شعر سے جزاک اللہ۔ اچھا جناب، انکل بھائی، ہمارا کمنٹ پڑھنا کہ عمران خان والا اوپر گیا ہے۔ بھائی صاحب، جزاک اللہ جی، کمالاں ہو گئیاں۔ عمران خان ایک امت مسلمہ کا بہت بڑا لیڈر ہے، اس نے امت مسلمہ کے لیے بہت آواز اٹھائی ہے اقوام متحدہ میں آواز۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں۔ بھائی صاحب، کیا پروگرام ہے آپ کا؟ جناب، کس شے دا پروگرام پچھی جاندے ہو حافظ ناصر صاحب؟ بھائی صاحب، خزانہ کلے کلے کھا گئے ہو۔ کیہڑا خزانہ جناب؟ تسی میرا خزانہ ہو جناب۔ اور کلے کلے خزانہ کیہڑا کھا گیا میں؟ کلا کھانا بھلا تہاڈے توں بغیر مینوں ہضم ہو جاسی؟ پریتم کمبوج آکھدے نیں، مائی ڈیئر فرینڈ ہیں جی، عمران خان ہیں جی۔ اچھا جناب پریتم کمبوج صاحب، بے حد شکریہ تہاڈا۔ اور مالک جیکر گال وی کڈھے، سن کے چپ کر جاندے نیں۔ عزت دار نیں ایہہ وی لوکو، کس نوں جا کے دسن۔ عزت آن انکھ دا مطلب ایہہ وی خود سمجھدے نیں۔ فیر وی نیویں پا کے دل تے جبر نمانے جر جاندے نیں۔ اکھاں راہیں ڈلھن والے ہڑھ نوں زوری ڈک لیندے نیں، جھوٹے ہاسے ہس لیندے نیں، جھوٹے ہاسے ہس لیندے نیں۔ اور لیکھاں دا لکھیا سمجھ کے اپنا ہر دکھ ہی سہہ جاندے نیں۔ کیوں جے جان پیاری شے اے، اس دا بچنا ہر حالت وچ سمجھو بہت ضروری اے۔ ایہہ وڈی مجبوری اے، روٹی بہت ضروری اے۔ کھوہ والا، کھوہ والا خزانہ جناب حاضر اے۔ تسی آؤ نا کھوہ تے، سانوں سدیا، تسی کھوہ تے آئے نہیں اے۔ Thank you for you Pritam Kamboj جی، بے حد شکریہ۔ واہ جی واہ، ماشاءاللہ جی، بہت خوب، بہت خوب جناب۔ اگاں مزید وی اے۔ چپ، چپ، ایندا مطلب تسی ہن سمجھنا اے کہ دل دے شیشے نت ٹٹدے نیں۔ یس جی، my best friend ہے جی۔ جناب آکھدے پئے نیں پریتم کمبوج، محترمہ صغریٰ بتول صاحبہ بڑی داد دے رہیاں نیں جی، بے حد شکریہ۔ حافظ ناصر صاحب کو چائے پانی بھرنے کے لیے آئیں گے انکل بھائی۔ یہ لے آؤ یار حوالے رب دے۔ کرنے آں جی، لے آؤ یار حوالے رب دے۔ دل دے شیشے نت ٹٹدے نیں، آس دے دیوے نت بجھدے نیں۔ ہر کوئی ویکھ کے سن کے چپ اے، چار چفیرے غم دی دھپ اے۔ ہر کوئی چپ اے۔ ہیں جی، ماشاءاللہ جی ماشاءاللہ، اللہ پاک نظر بد سے بچائے۔ فیر سنو جی، دل دے شیشے نت ٹٹدے نیں، آس دے دیوے نت بجھدے نیں۔ ہر کوئی ویکھ کے سن کے چپ اے، چار چفیرے غم دی دھپ اے۔ ہر کوئی چپ اے۔ مہربانی فرما کر ہم بھی ٹائم دے دیں ناشتے کے لیے۔ جناب، ناشتے واسطے ہن ٹائم کوئی بھلا کیہڑی کوئی منگن والی گل اے؟ اسی حاضر بیٹھے آں۔ کھاون پیون دے معاملے وچ کوئی کمپرومائز نہیں، لیکن میں سوچ رہیا سوں کہ جدوں آپاں مشاعرے تے جانا اے نا، اودوں آپاں کھانا کھاونا اے اچھے طریقے دے نال اوتھوں جناب۔ اچھا، واہ جی واہ، کمال ہے، ویری گڈ لیڈر ہیں۔ کمالاں، کمالاں۔ جناب فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، شوکت بھٹی آکھدے، بھائی جان تو جو ہے نا، وہ ہمیں کر کے چلے جاتے ہیں اللہ کے حوالے، خود ہو جاتے ہیں حکومت کے حوالے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ عباس بھٹی، انکل بھائی تو ماشاءاللہ آج کالا کلو سیب کی طرح لگ رہے ہیں۔ بالکل جی، کالا کلو۔ ٹھیک گل کیتی اے عباس بھٹی صاحب، ٹھیک تسی گل کیتی اے۔ شعراں تے تھوڑی جیہی توجہ دیو نا، تھوڑا دھیان دیو کہ دل دے شیشے نت ٹٹدے نیں۔ جی واہ جی واہ۔ دل دے شیشے نت ٹٹدے نیں، آس دے دیوے نت بجھدے نیں۔ ہر کوئی ویکھ کے سن کے چپ اے، چار چفیرے غم دی دھپ اے۔ ہر کوئی چپ اے۔ جی، آپ کی بیسٹ فرینڈ کر اس و آپ کے ساتھ۔ اچھا جناب، مینوں کوئی نہیں پڑھنا آیا، پریتم آپے پڑھ لیسی۔ حافظ ناصر صاحب آکھدے پئے، واؤ بیوٹیفل، واؤ بیوٹیفل۔ اچھا جناب، سوچ رہیا واں کد تک لوکی اپنے دل دیاں ڈونگھیاں رمزاں بلھاں ہیٹھ لکاون گے۔ سوچ رہیا واں کد تک لوکی اپنے دل دیاں ڈونگھیاں رمزاں بلھاں ہیٹھ لکاون گے۔ اپنے دل دیاں زخماں اتے صبر دی پلٹس لاون گے۔ بھل بھلیکھیاں اندر رہ کے اپنا دل پرچاون گے۔ جھوٹے خواب سجاون گے، جھوٹے خواب۔ گولڈن سیب، کالا کلو نہیں، گولڈن۔ حافظ ناصر صاحب نے ٹھیک آکھیا جناب۔ واہ جی واہ، کمال است۔ جناب، چپ دا تسی شعر سن لیندے نا چنگی طرح تسلی نال، یقین جانو جی دل خوش ہو جانا میرا وی۔ کہ دل دے شیشے نت ٹٹدے نیں، آس دے دیوے نت بجھدے نیں۔ ہر کوئی ویکھ کے سن کے چپ اے، چار چفیرے غم دی دھپ اے۔ ہر کوئی چپ اے۔ سوچ رہیا واں کد تک لوکی اپنے دل دیاں ڈونگھیاں رمزاں بلھاں ہیٹھ لکاون گے۔ اپنے دل دے زخماں اتے صبر دی پلٹس لاون گے۔ بھل بھلیکھیاں اندر رہ کے اپنا دل پرچاون گے۔ جھوٹے خواب سجاون گے، جھوٹے خواب سجاون گے۔ اور میں تے آکھاں گا بھائی لوکو، مینوں تے چپ کھاندی اے۔ میں تے آکھاں گا بھائی لوکو، مینوں تے چپ کھاندی اے، میں تے جو بیتے گی دل تے دنیا نوں دکھاواں گا۔ اپنے اک اک ساہ دا لوکو میں تے مل پواواں گا، دل دا ساڑ بجھاواں گا۔ ہاں جی، کی آہندے ہو جناب؟ توجہ کرو نا تھوڑی جیہی۔ میں تے آکھاں گا بھائی لوکو، میں تے آکھاں گا بھائی لوکو، مینوں تے چپ کھاندی اے، میں تے جو بیتے گی دل تے دنیا نوں وکھاواں گا۔ اپنے اک اک ساہ دا لوکو میں تے مل پواواں گا، دل دا ساڑ بجھاواں گا، دل دا ساڑ بجھاواں گا۔ بھائی صاحب بچ گئے حکومت سے۔ میرا ساتھ جے دے نہ سکو، میری اکھاں انھیاں کر دیو۔ میرا ساتھ جے دے نہ سکو، میریاں اکھاں انھیاں کر دیو، میرے کنیں پا دیو سیسا۔ میرے کنیں پا دیو سیسا، کیوں جے سب کجھ ویکھ کے سن کے میں تے چپ نہیں رہ سکدا۔ ہاں جی، کی آہندے ہو؟ واہ جی واہ، شوکت بھٹی مینوں بڑی داد دے رہے نیں۔ عمان توں نیں ساڈے نال شوکت بھٹی احسان دی I D توں۔ حافظ ناصر صاحب، بے حد شکریہ۔ بھائی صاحب بچ گئے، حکومت توں بچ گئے جی۔ پریتم کمبوج، جیو۔ گل ہے وہ میرے برادر ان لاؤں کے لیے بتائی ہے جی۔ اچھا جناب، حافظ، دل دا شیشہ توڑ کے مار کے مکا چاہت فتح علی خان کا۔ جی شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں۔ خرم شہزاد بھٹی صاحب، خرم شہزاد اڈو بھٹی صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ خرم شہزاد صاحب جناب ساڈے نال ہی نیں اور براڈ دی شروع وچ ہی آ گئے ہن۔ واہ جی واہ، کمال است۔ جی واہ جی واہ، کمال استاد جی، ویری گڈ، ویری گڈ۔ عباس بھٹی صاحب، بے حد شکریہ۔ شہباز شاہ زندہ باد۔ شہباز شاہ یار کدے آ گیا ایتھے؟ حافظ صاحب کی حال ہے؟ غلام علی آکھدے پئے نیں جناب تہانوں۔ غلام علی آکھدے پئے نیں جی، میں تے آکھاں گا بھائی لوکو، میں مڑ دوبارہ پڑھدا پیا شعر، مینوں بڑا لطف دتا نے، تہانوں دتا سو کہ نہیں دتا سو مینوں نہیں پتا۔ شہباز شاہ بخاری صاحب، واہ واہ۔ ایہہ ہن کیہڑا شہباز شاہ بخاری صاحب؟ مینوں پئے آکھدے نیں جناب؟ اوہ بڑی وڈی ہستی ہے جناب، میں تے اوہدے ورگا نہیں نا ہو سکدا۔ شہباز شاہ صاحب بڑی وڈی ہستی نیں۔ حافظ ناصر صاحب گولڈن سیب کو توڑ گئے ہیں، مار کے مکا شہباز گل کر، بول کر۔ غلام علی بابا جی، غلام علی جی، بسم اللہ کراں۔ گڈ جی گڈ۔ شعر سناواں کہ بس کراں؟ پریتم کمبوج، کی آکھنا ہے؟ ہڑھ تے آندے رہندے نیں، ہڑھ توں کی گھبرانا؟ ہڑھ تاں آؤندے رہندے نیں، ہڑھ توں کی گھبرانا؟ ہڑھ نال جے اجڑے گی دھرتی، فیر سونا اگلے گی۔ ہڑھ دے نال جے اجڑے گی دھرتی، فیر سونا اگلے گی۔ اور ڈھہن گے جیہڑے ہڑھ نال جھگے، اوہ جھگے وس جاون گے۔ مال پشو تے جنس دے گھاٹے سب پورے ہو جاون گے۔ ایہہ تے سجنو آندے رہندے نیں، ایہہ تے سجنو آندے رہندے نیں، فیر آندے رہندے نیں۔ ایہناں توں میں کی گھبرانا، ایہناں توں میں کی گھبرانا۔ واہ جی واہ، بے حد شکریہ جناب تہاڈا، جتنے کہ براڈ تے آ رہے ہو جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ لوکو تہانوں کی ہے، لوکو تہانوں کی ہے؟ کل مکلا وانگ سودائیاں اک اک کولوں پچھیا۔ کل مکلا وانگ سودائیاں اک اک کولوں پچھیا، لوکو تہانوں کی ہے؟ کس نے کھوہ لئے ہاسے تہاڈے، کجھ تے بولو، کجھ تے دسو۔ کنے کھوہ لئے ہاسے تہاڈے، کجھ تے بولو، کجھ تے دسو۔ ہائے ہائے، انکل بھائی لائے گئے ہو، لائے گئے ہو۔ عباس بھٹی صاحب، کنوں لائے گئے آں جناب؟ میں تے شعر ہی پڑھیا ہے۔ مینوں تہاڈے منہ اتے دسدی نہیں جے لالی، مینوں تہاڈے منہ دے اتے دسدی نہیں جے لالی، اکھاں وچ وی کوئی تہاڈے نچدی نہیں پئی شوخی۔ اکھاں وچ وی کوئی تہاڈے نچدی نہیں جے شوخی۔ کیہڑی مجبوری اے تہانوں بولن توں پئی ڈکدی؟ نمو جانے ٹٹے ہمے سمے کیوں او؟ کجھ تے دسو، کجھ تے دسو۔ شوکت بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا جناب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ میں نے آکھیا کوئی ڈونگھی گل اے جیہڑی میتھوں پئے لکاندے ہو۔ کیہڑا روگ اے تہانوں لوکو، کجھ تے دسو۔ کیہڑا لوک اے تہانوں لوکو، کچھ تے دسو۔ اور ہیر دے بارے کوئی میں پڑھاں، غلط نہ پڑھی جاوے۔ اج اوسے نوں مائی ہیر آکھن، اج اوسے نوں مائی ہیر آکھن، پگ ماپیاں دی جے ساڑ چھڈی۔ پڑھ چھڈاں، کی آکھنا؟ سننا چاہندے ہو تے میں فیر پڑھ چھڈاں۔ واہ جی واہ۔ محمد علی خضر، کیا بات ہے، کیا بات ہے۔ گولڈن سیب بھائی صاحب، واہ جی واہ۔ حافظ ناصر صاحب، بے حد شکریہ تہاڈا۔ واہ جی واہ، اللہ پاک سلامت رکھے سب بھائیوں کو۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، سنیا ہے کھاں، ہیر دے کردار دے اُتے تھوڑی جیہی میں گل کرنا چاہ رہیا۔ اور عزت دے لئی لڑے سی جیہڑے، سچے سن۔ عزت دے لئی لڑے سی جیہڑے، سچے سن۔ وارث شاہ جی، ویسے کھیڑے سچے سن۔ اچھا جناب، اس تے میں گل کرنا چاہ رہیا، تسی سنو گے تے انشاءاللہ تعالیٰ بڑا مزہ آئے گا۔ حافظ ناصر صاحب، گولڈن سیب بھائی صاحب، حافظ ناصر صاحب، بھائی جان برا نہ منائیں، مذاق کر رہے تھے۔ جی بالکل جی، کوئی برا نہیں، میں تے نہیں برا تہاڈا کسے گل دا وی مناونا۔ بائے بائے جی، ہم سونے جا رہے ہیں جی۔ گڈ نائٹ جی، گاڈ بلیس you G. Thank you جناب، تہاڈا بے حد شکریہ۔ پریتم کمبوج صاحب، نیند آ رہی ہے جی۔ نیند آ رہی تے تسی سوں جاؤ۔ شہباز شاہ بخاری صاحب، جزاک اللہ، جزاک اللہ خیر۔ اچھا جناب، واہ جی واہ۔ اگر نیند آ رہی تے جناب سوں سکدے ہو۔ ساڈے کول وی ٹائم صرف 9 منٹ، 9 منٹ توں بعد براڈ اسی بند کر دینی ہے۔ اور اج اوسے نوں مائی ہیر آکھن، پگ ماپیاں دی جس پاڑ سٹی۔ خبرے ہن میں پڑھنا ہے کہ نہیں پڑھنا۔ لاہ نبولا کہ حرص ہوس والا، لج سوہریاں دی جس ساڑ سٹی۔ دھیاں لئی اوہ بن گئی گال ننگی، تھپڑ بن گئی منہ پنجاب اُتے۔ جس شرم حیا دی لائی لوئی، سرخ سروں سہاگ دی جاڑ سٹی۔ جناب، ایویں ہی آ، او رانجھا، میاں رانجھا اے نمک حرام کاما، پی کے ددھ دو ڈنگ چلاون والا۔ براڈ بند ہو گئی، تب بھی سوئیں گے۔ جی تہانوں نیند آ رہی، تسی سوں جاؤ جی، براڈ بند ہو رہی ہے۔ تہاڈی نیند دا زیادہ خیال ہے۔ میاں رانجھا اے نمک حرام کاما، پی کے ددھ دو ڈنگ چلاون والا، دھوکا دے کے بھرم یقین تائیں، سن محسن دے گھر وچ لاون والا۔ پنڈ ہیر دے شہرت عام کر کے، سوہرے اوس دے لکھ جگاون والا۔ اور سہتی نال مراد نسا چھڈی، بے حیائی نوں جگ پھیلان والا۔ کیوں، کی آکھدے ہو جی؟ ایہو جیہے شعر تاں تہانوں نہیں چنگے لگدے پئے ہونے، کیونکہ تسی میاں ہیر دا، تسی، واہ جی واہ، تسی ہیر دا۔ بھائی صاحب آپ، بہت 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 شکریہ۔ قیدو دی گل تھوڑی جیہی کر لئیے، قیدو دی تے کیتی نہیں گل۔ رکھ آ شرم حیا تے غیرتاں دا، عزت آن دا زندہ نشان قیدو۔ گڈ نائٹ جی آل فرینڈ۔ رانجھا شرم حیا تے غیرتاں دا، عزت آن دا زندہ نشان قیدو۔ شیر پت پنجاب دے پانیاں دا، سدھا تیر تے کڑی کمان قیدو۔ اور سنگھی کڈھ دیندا اچے بولنے دی، اک باز وانگوں میلی کڈھ لیندا۔ ددھ دھوتے ہوئے سچے فرد تائیں، کیہڑا ظالم اے کہندا شیطان قیدو۔ وارث شاہ اے ادب دا چن سوہنا، چمکاں ماردا وچ جہان سارے۔ شرح فقر تے فقر دے کھول نکتے، توڑے گبر دے فخر گمان سارے۔ قصہ لکھ کے ہیر تے رانجھنے دا، موتی منج دی رسی پرون بیٹھا۔ بھاگ بھری دے عشق اسیر ہو کے، توڑے انگ انگ والے ہاڑ مان سارے۔ بہرحال جناب، اتنا تقریباً ایویں ویسے کدی کدی مینوں ہو جاندا ہے، کدی ایہنوں تسی ویکھو نا، ہر کہانی دا نا دوویں پاسے رخ ویکھنا چاہیدا نا، دوواں پاسا ویکھنا چاہیدا، اک پاسا نہیں ویکھنا چاہیدا۔ کوئی وی کہانی ہے نا دنیا دے، دوواں پاسوں ویکھنا چاہیدا۔ فیر پتہ چلدا اے۔ حافظ ناصر صاحب، شہباز شاہ بخاری صاحب، اوئے ہوئے، واہ واہ۔ جناب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ انکل بھائی، اوپر کمنٹ گیا ہے، اوپر کمنٹ میں شامل کر لینا واں۔ شعر تو میں اچھے لگ رہا ہے، لیکن حافظ ناصر صاحب کا ایک گانا سننا چاہتا ہے علی فتح علی خان کا۔ تو حافظ ناصر صاحب، اس خوشی میں انکل بھائی آپ کے سر چومیں گے، سر اور ہاتھ چومیں گے۔ اچھا۔ بھائی صاحب، میں آؤں ابراڈ پہ؟ بالکل جناب، تسی آ جاؤ، وقت تے مک گیا جی، آنا اے حافظ صاحب تے مڑ بیٹری دوبارہ چارج کر لویے۔ فیر جس براڈ شروع ہوئی، اوس ویلے نہیں توں آکھیا بھئی میں آواں، میں بیٹھک چ بیٹھا، توں کلا ہی بیٹھا۔ بھائی صاحب، ابراڈ کے اوپر جائیں، یہاں پہ ناصر صاحب گھر میں بیٹھ کے کیا کر رہے ہیں؟ شوکت بھٹی صاحب، بالکل جناب، جیویں براڈ آن ہوئی اے تے حافظ ناصر صاحب نوں چاہیدا میرے کول آ جاندے۔ ہن ہوندا انج اے کہ جدوں 1 گھنٹہ تے 32 منٹ براڈ چلدی اے نا، تے بیٹری لگی جاندی۔ حافظ صاحب اس گل دے خود گواہ نیں۔ ایہہ تاں ہی آکھدے پئے نیں بھئی میں ہن آواں، ایہناں نوں پتہ اے بھئی بیٹری تے بند ہونی اے تے ایہناں بیٹری چارج کرنی۔ اس واسطے شاید آکھدے پئے نیں۔ جیویں براڈ آن ہوئی اے، حافظ صاحب نوں چاہیدا جناب میرے کول آ جاندے۔ اور کوئی وی لاگ، چلو میں صبح سدیا، میں کہیا آ جا حافظ، کھوہ تے ویکھ جا۔ بھائی، ہم بھی ابراڈ پہ آئیں گے، رہنے دیں۔ بھائی، ہم بھی ابراڈ پہ آئیں گے، رہنے دیں۔ Please, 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 come back abroad, come back. Shaukat بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب میری براڈ تے ہو، تہانوں اللہ پاک سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اللہ پاک تہانوں زمین دیاں بلاواں توں تے آسمان دیاں بلاواں توں بچاوے۔ بھائی جان، آپ ساتھ میں چارج بھی لگا لیں موبائل کا۔ میں چارج لاواں گا نا، تے جیہڑی ایہہ لائٹ، ایہہ چارج تے لگی ہوئی، ایہہ لائٹ جیہڑی ویکھدے پئے ہو نا، ایہہ چارج تے لگی ہوئی۔ چارج دے، ایہہ ویکھو نا، اوہ چارج لگا ہویا۔ ایہہ جیہڑی تار آ رہی نا، ایہہ اس لائٹ دی اے۔ اگر میں چارج تے لاواں گا تے ایہہ لائٹ the connection کٹیا جائے گا۔ بھائی صاحب، چائے مل جائے گی آپ اب؟ چائے مل جائے گی جی آپ صاحب۔ اگر تسی آ رہے ہو تے چائے آپاں تہانوں، چائے پیواں گے انشاءاللہ تعالیٰ ضرور۔ مینوں ہن چھیتی دسو جی، آ رہے ہو یا نہیں آ رہے ہو؟ چاہ مل جائے گی۔ کی آکھدے ہو؟ چھیتی دسو۔ بھائی جان، چائے مل جائے گی یہاں براڈ کے اوپر؟ واہ، واہ، واہ۔ ہاں جی، میں جی آکھاں جی، نہیں، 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 نہیں آ رہے۔ فیر اجازت میں تہاڈے کول لے رہیا۔ کریں بسم اللہ، کراں بسم اللہ، میں جی آکھاں، کراں بسم اللہ۔ عباس بھٹی آکھدے پئے نیں، بھائی منت براڈ پہ نہیں آئی، میں نے دو تین پہلے میسج کیے تھے۔ ہن کدے میں منتاں مندا وتاں بھئی منت آوے، آ گئی تے جی بسم اللہ، نہ آئی تے خدا حافظ۔ بھائی جان، اتنا نواز شریف سے نواز شریف ہی نہیں ڈرتا جتنا تو نے سے ڈرتے ہیں۔ شوکت بھٹی صاحب، تسی کیندے کول ڈردے ہو؟ میں مذاق کر رہا ہوں۔ جناب، کوئی گل نہیں جناب، تسی ساڈے ویر ہو اور ساڈی جناب تسی جان ہو۔ ہم تیرے شہر میں آئے ہیں مسافر کی طرح۔ جناب، کیوں تسی مسافر دی طرح آئے ہو؟ تسی ساڈی جند جان ہو۔ جی آکھاں کراں بسم اللہ۔ اچھا جناب، براڈ دا ویلا ہو گیا ختم۔ اس توں بعد میں خیال ٹی وی تے اک ویڈیو اپلوڈ کرنی، جیہڑے بندے اوہنوں اپلائی کرسن، اگر اوہناں نوں فائدہ نہ ہووے، جناب، تہاڈا ہتھ تے میرا گریوان۔ جیہڑی میں ویڈیو اپلوڈ کراں گا خیال ٹی وی یوٹیوب چینل تے، تسی اوہنوں ویکھ کے استعمال کرو گے، اگر تہانوں فائدہ نہ ہووے، تہاڈا ہتھ تے میرا گریوان۔ بھائی جان، اتنا تو نواز شریف ہی نہیں ڈرتا جتنا حافظ ناصر سے ڈرتا ہے براڈ کے اوپر آنے سے۔ جی شوکت بھٹی صاحب، حافظ ناصر کوئی نہیں ڈردا، تے جھاکے سارے لے جانے نیں، دو چار دن مینوں مل پیا تاں۔ شوکت بھائی اپنی حکومت سے ڈرتے ہیں۔ اچھا جناب، انکل بھائی تو اتنے خوبصورت لگ رہے ہیں جیسے کھیر کے اوپر کشمش ہوتی ہے۔ انشاءاللہ تعالیٰ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں جناب، ڈرنا بند ہو جائے گا ساریاں دا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے جناب، تے تسی سدا سلامت رہو۔ کی آکھدے ہو؟ جتنے براڈ نوں میں بند کرن جا رہیا۔ خیال ٹی وی یوٹیوب چینل تے اک میں ویڈیو اپلوڈ کر رہیا، اور اس تے اک میں ایسا نسخہ تہانوں دس رہیا جنوں تسی اپلائی کرو گے، اگر فائدہ نہ ہووے، حافظ ناصر صاحب، میں تہاڈا مجرم۔ اپلائی کر کے تسی ویکھنا۔ اجازت دیو۔ حافظ ناصر کو براڈ کے اوپر بلائیں ورنہ ان کی جرمانہ کریں گے۔ کل براڈ تے حافظ ناصر آئے گا۔ بھائی صاحب، میں نے چمگادڑ والی ویڈیو دیکھی ہے، اچھی تھی۔ آج تو انکل بھائی بھی مونچھوں کو what they رہے ہیں۔ نہیں جی، میں تاں ایویں خارش ہوئی تے انج کر لیا، وٹ میں کیا دینا مچھاں نوں؟ یار، تسی میری نکی نکی گل تے نظر رکھدے ہو۔ اچھا جناب، جیہڑی ویڈیو ہن میں اپلوڈ کراں گا، اوہ ویکھنی۔ اگلیاں جیہڑی پرانیاں ویڈیو پئیاں، اوہ وی ویکھو نا، کچھ وی نہیں ہوندا ویکھن نال۔ اک اک ویڈیو سارے دوست ویکھو۔ خیال ٹی وی الحمدللہ پہلے نال ہوش پکڑ گیا، ہوش وچ آ گیا۔ اوہ ہن نکلدا پیا فریزنگ وچوں۔ فریز ہویا ہویا سی نا، اس واسطے اس تے ویو نہیں آندے ہن۔ ہن میں ویکھیا کہ اس تے ویو آنے شروع ہو گئے، اوندا کلک تھرو ریٹ بہت اعلیٰ ہو گیا جناب۔ امپریشن بڑی یوٹیوب بھیج رہی ہے تہاڈے تعاون نال۔ حافظ بھائی کی سزا کھوہ میں چھلانگ لگانی ہوگی۔ اے جناب، اڈو انج کرو، فیاض عطاری صاحب، انج نہ کرو، کھوہ کافی ڈونگھا ہویا پیا۔ اتنی دیر سے نیٹ ورک چکر دے رہا ہے، کہتا ہے کہ کوئی مجھے چلا کے دکھائے تو میں مان جاؤں۔ اوہنوں تسی لایا کرو نا، VPN لا لیا کرو اگر نہ چل رہیا ہووے تاں، تے اوہدے نال فیر چل جاندا ہوندا ہے۔ جناب، ہم بھائی کی خیال ٹی وی کو ایسے دیکھتے ہیں جیسے حافظ ناصر صاحب انکل بھائی کو براڈ پہ دے۔ اوئے ہوئے ہوئے، بھائی صاحب اتنے پیارے ہو کہ ایک کا خیال تو ہوگا۔ بھائی صاحب، یہ آپ اتنے پیارے ہو، آپ کا کیا خیال ہے؟ باجی صغریٰ، سعودی عرب میں بھی نیٹ ورک خراب چلتا ہے، یہاں پہ صرف واٹس ایپ پہ VPN آن چلتا ہے بس۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی ساڈی بہن ہو، ساڈے واسطے تسی آ کے جیہڑی دعا کردے ہو نا، یقین جانو سانوں دل راضی ہو جاندا ہے۔ اے لے او یار حوالے رب دے، بالکل جی، ہن ایتھے گل مکدی۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں دعاواں وچ یاد رکھنا، اس تے اک ویڈیو اپلوڈ میں کراں گا انشاءاللہ تعالیٰ براڈ توں بعد۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دکھ سکھ ونڈدے رہنا، دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ میں دعا گو ہاں کہ اللہ پاک میری پوری یوٹیوب فیملی نوں اپنے حفظ و امان وچ رکھے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ فی امان اللہ، پاکستان زندہ باد۔ اور میرے دوست، میری جان، ہمیشہ واسطے پائندہ باد۔ گڈ نائٹ۔ حافظ ناصر صاحب، عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب، محترمہ صغریٰ بتول صاحبہ، بھائی محمد فیاض عطاری صاحب، پریتم کمبوج صاحب اور خرم شہزاد صاحب اور جتنے کہ براڈ تے تشریف لے کے آئے، ساریاں نوں جناب اللہ حافظ۔